جی بزرگ اللہ پاک نا لمبی زندگی دے جی اس تا موہریں دا علاج کرتے ہیں مسجد پہ ماشاءاللہ، اور بڑا زبردست جس پر آؤں بھی کوئی تکلیف ہوئے تے فی سبیل اللہ علاج کرتے ہیں، اللہ پاک قبول کرے۔ تے یہ اصل پرا بیٹھے دن غلام شبیر اصل بہت زیادہ تکلیف سی شدید موہریں دی، الحمدللہ ترین دا من آرام آیا ہے۔ کیا عمرہ صحیح ہے نا؟ تے انہیں ایک اور پرانا سا دے ملک صاحب انہاں آندے دے اللہ پاک انہاں بھی شفا دے تے کسی پراؤں کوئی تکلیف ہوئے تے وہ بالکل رابطہ کر رکھتا، میں نمبر بھی بزرگاں دا پا چھوڑ ساں انشاءاللہ تعالیٰ۔ تے اجر دا کام ہے، اجر عظیم ہے، اور علاج بھی صرف اللہ دے گھرے بھی کر دیں دم درود، ٹھیک ہے۔